لہذا اسی تانوں آ کے تقریراں سنائیے فلانا چنگا فلانا بندہ میں تو ہویا سیاسی مولوی جہاں کہتے ہیں نا آپ کا سیاست سے کیا کام، مذہبی لوگوں کا سیاست سے کیا کام. میں کہ یہ مولا حسین نے دسیا ہے کہ یزید دی جدو سیاست عروج تے ہوئے اس ویلے حسین دی سیاست بیان کرنا اے حسینیت لازم ہو. میں ایمانداری نال کہہ رہا ہوں، پوری گارنٹی نال کہہ رہا ہوں، ممبر مصطفیٰ تے کہہ رہا ہوں کہ اج جڑے لوگ کوئی نون بلے تیر کسی بھی جماعت نال کھڑا ہے تے لبیک دے مقابلے کھڑا ہے ساڑھے نال آ کے گل کرے تے آ کے اسی تاریخ دی روشنی تانوں دسنے ہاں کہ اس یزید دے کردار تے انہاں یزیداں دے کردار دے اندر کوئی خاص فرق نہیں. جو جس کردار دے خلاف حسین نکلے سن وہی کردار اج دے حکمراناں دا ہے. مینوں تسی دسو 7500 بیٹیاں دی عزت پامال کر کے انہاں دیاں بےہودہ ویڈیو جن موبائل وچوں نکلے تے وہ باعزت بری ہوئے جیڑا اس سسٹم نو پرموٹ کرے تے ان دی حفاظت کرے، اے یزیدی نظام ہے کہ نہیں؟ اچھی بولو. اس یزیدی نظام دے خلاف حسینیاں دا نکلنا بندا ہے کہ نہیں بندا؟ پھر اگلی گل نبی دی عزت دے خلاف نبی دی عزت دے خلاف گل ہوئے تے کافر خاکے بنان، حضور دیاں فلماں بنان، نبی دی آل تے کارٹون بنان، یہ سارا کچھ تسی دیکھو تے جیڑا حضور دی عزت دی حمایت دے اندر کھڑا ہوئے انہوں چک چک کے جیلہ میں سٹن، انہوں آکھن یہ دہشت گرد ہے، یہ ایکسٹریمسٹ ہے، یہ شدت پسند ہے. میں کہ حضور دی عزت دے معاملے چ کوئی نکلے تے تو انہوں لگے اے دہشت گرد ہے تے تو آڈی عزت واسطے. میں ایک مثال دیاں گا، تو انہوں اچھی طرح پتہ ہے کہ سب تو زیادہ اسی بلے والے نے دورے ستائے گئے، لیکن 9 مئی دا واقعہ ہویا تے آج روزانہ صحافیاں دا اجڑ پھڑ کے لے جاندے نے فوجی تے اوتھے کھڑا کر کے کہندے نے ہاں بھی دسو، وہ کہندے نے اسی 9 مئی دی مذمت کرنے ہیں، بڑا دکھ ہویا انج نہیں سی ہونا چاہیے فلاں. بھائی تہاڈی وردی دی توہین ہوئے، تانوں سینے چ درد محسوس ہوئے، تسی روز صحافی بلا کے کہندے ہو کہ بول بھائی بیان دے کہ اے بہت برا ہویا میں فوجیاں دے نال کھڑا. جدو حضور دی عزت دے خلاف بیان ہویا ہے، جدو حضور دی عزت دے خلاف گلاں ہوئیاں نے، ظالمو تسی اس ویلے کیوں نہیں کہا کہ اسی لعنت پانے ہیں گستاخاں دے اوتے اور اسی گستاخاں دیاں گردناں لا دیاں گے، اسی ہر گستاخ دہشت گرد نو کیفر کردار تے پہنچاواں گے تے اسی مصطفیٰ دی عزت دے نال کھڑے ہو کہ من سب نبیًا فقتلہ، من سب نبیًا فقتلہ. آج تسی کہندے ہو کہ دوبارہ جناب کسی نے اگر ہماری تنصیبات کی طرف ہاتھ اٹھایا تو ہاتھ توڑ دیں گے، کوئی گردن اٹھائی تو گردن کاٹ دیں گے. میں کہنا فوجیاں دیاں ساریاں دیاں وردیاں، مولوی ساریاں دیاں پگاں، پیر ساریاں دے امامے ایک پلڑے چ رکھ دیو، دوسرے پلڑے چ مسلمان بیٹی دا دوپٹہ تے چادر رکھ دیو، مومن دے نزدیک ہوندی ویلیو زیادہ ہوندی. میں گل گر کراں غلط میں نو لا کے گریبان تو جناب تھلے سوڑ دیو، اگر غلط ہے تو پھر جا کے پوچھو محمد بن قاسم تو ایک بیٹی دی خاطر 10,000 دا لشکر لے کے سندھ آون دی لوڑ کی سی؟ ایک بیٹی دی آواز دے ہوتے پھر آون دی لوڑ کی سی؟ تے میں نو تسی دسو اس ظلم دے نظام نال سارے کھڑے، مسیتاں دے سپیکر بند کرنے ہون سارے کٹھے، مولویاں نو جیلاں بھیجنا ہوئے سارے کٹھے، لبیک تے پابندی لانی ہوئے سارے کٹھے، حتیٰ کہ ختم نبوت دے ہوتے حملہ کرنا ہوئے سارے کٹھے، ختم نبوت دے حلف نامے دی تبدیلی ہوئے تے وچے خان صاحب دی پارٹی بھی تے وچے پی ڈی ایم والے بھی سارے کٹھے تے انہاں دے مقابلے دے اندر ایک جماعت ہے جندا نام تحریک لبیک یا رسول اللہ پاکستان ہے. آج بھی میرے بابا جی دی، آج بھی میرے بابا جی دی تاجدار ختم نبوت. دسو میرے ویرو، دسو میرے بھائیو، کیا اجے بھی تہاڈا دل نہیں رجیا اس ظالمانہ نظام تو؟ کیا ہون پاکستان دے تخت حضور دا دین نہیں آنا چاہیے؟ کیڑا کیڑا چاہندا ہے کہ حضور دا دین آنا چاہیے؟ دین آیا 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 دین آیا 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 دین آیا تے ہوندا حضور دا دین تے انج دے جج نہ ہوندے جویں دے ویکھدے پئے ہاں سی. جج دی بیوی ایک ملازمہ بچی دیاں ہڈیاں توڑ دے وے تے لاہور ہائی کورٹ دا جناب جج ہوندی عبوری ضمانت دے دے وے. ہوندا حضور دا دین تے ایویں دے ججاں نو چوکاں دے اندر لیا کے جتیاں ماریاں جاندیاں. رات دے 12 بجے خان واسطے عدالت کھل جائے، شیری مزاری واسطے کھل جائے، نواز شریف واسطے، شہباز شریف واسطے، زرداری واسطے 12 بجے عدالت سپریم کورٹ کھلی ہوئے تے ریڑی والا کوئی بیچارہ دن دے 12 بجے عدالتاں دے دھکے کھا کھا مرے تے دن نو انصاف نہ ملے. پھر کہنا میرا نام، میں کہنا پاکستان دے چیف جسٹس نو میں گل کراں گا
کہ حضرت عمر کے زمانے کسے کیا سی کہ فلانا محمد ایسے کرتا ہے، محمد ویسے کرتا ہے، اسے اپنے آپ کو ٹھیک کرنا چاہیے. آپ نے فرمایا کی نگل کر رہے ہو؟ انہوں نے کہا جی فلانے بندے دا لڑکا ہے، انہوں دا نام ہے محمد. آپ نے اس لڑکے نو بلایا، فرمایا سونا ہے یا اپنا نام بدل ہے یا اپنا کردار بدل ہے. میں بھی وہی گل کراں گا عمر عطا بندیال، یا تو اپنا نام بدل لے یا اپنا کردار بدل لے. نام تیرا عمر ہوئے تے عدل تینوں چھو کے نہ گزریا ہوئے تے تو گلاں کرنے کہ جناب اعلیٰ ہمارے اوپر تنقید ہوتی ہے. میں کہنا تنقید ایسے واسطے ہی تے ہوندی ہے کہ جناب اپنی مرضی دے بندیاں نو عدل دینا ہوئے تے رات دے 12 بجے کوٹ کھل جان، حضور دی امت رول جائے، چوکاں دے اندر بیٹیاں رول جان احتجاج کر کر کے، مسنگ پرسن جناب ہزاراں دی تعداد دے اندر انہاں دیاں ماما، انہاں دیاں بہناں بیویاں رول جاون، کوئی پوچھن والا نہ ہوئے، تیرا عدل ستا رہے. 500 چھوٹی کی خبر نہیں ہے. میں لعنت پانا ایسے میڈیا تے بھی تے پاکستان دی عدلیہ تے بھی جنہ لانتیاں نے اتنا بڑا ظلم دیکھ کے سی بھی نہیں کیتی یار انہاں تو وڈے کہڑے یزیدی ہون گے. 500 لاشاں برآمد ہوئیاں نشتر ہسپتال دی چھت دے اوتے 6 مہینے پہلے. کوئی خبر چلی ہے؟ ایک دن خبر چلی میڈیا دے اوتے تے پھر کسے پوچھیا بھی نہیں کہ یار 500 بندہ سی اور 500 تے بکریاں بھی انج کسے دیاں مریاں ہون تے اوندی بھی 4 دن خبر دیندے نے. 500 مرغیاں بھی کسے دیاں انج مریاں ہون تے خبر دیندے نے. 500 حضور دا امتی مریا ہے، کلمہ پڑھن والے ملک وچ مریا ہے تے کوئی خبر دین واسطے تیار نہیں کہ کون سی، کیوں سی تے ماریا کیوں گیا ہے. تے پھر گلاں کر دیو تسی عدل دیاں. تواڈے منہ وچوں عدل دا لفظ چنگا نہیں لگدا، تواڈے منہ وچوں اوہی گلاں چنگیاں لگدیاں جڑے تسی بند کمرے وچ بیٹھ کے کر دیو. ایک عدل ادو ہونا ہے جدو تخت دے اوتے حسین دے نانے دا دین آنا ہے، انشاءاللہ آنا ہے انشاءاللہ. انشاءاللہ. اے سوال کہ مولوی صاحب کیسے آئے گا، ہمیں تو نہیں لگتا. مولوی صاحب دیکھیں مولویوں کو نہیں آنے دینا انہوں نے. میں کہتے خان صاحب بھی کہنا سی پچھلے سال دیاں گلاں نے، کوئی 1.5 سال پرانی گل ہے، کہنے سن اے 5 سال بھی عمران دے، اگلے 5 سال بھی عمران دے، پھر اس تو اگلے 5 سال بھی عمران دے. میں کہا تواڈیاں تدبیراں اپنیاں نے تے میرے رب دیاں تدبیراں اپنیاں، لعنت واسطے تواڈیاں اپنیاں چالاں نے، میرے رب دیاں اپنیاں جناب اعلیٰ مرضیاں نے. ہونا وہی ہے جو میرا رب چاہے گا. سمجھ آئی؟ تے تڑیاں لان والا دین والیاں نو جس نے اپنے دور ظلم کرایا اج نواز شریف کتھے ہے، جن نے اپنے دور ظلم کرایا اج عمران خان کتھے ہے. اے جڑے بدماشاں دا ٹولا آیا سی ہن تے انہاں دی حکومت بھی ٹر گئی. میں انہاں نو بھی آکھاں گا خدا دی قسم ہے تاریخ پڑھو، ظلم کرن والے نہیں رہندے، مظلوماں دے نام رب پھر بھی زندہ رکھدا ہے. بے شک بے شک. مظلوماں دے نام اللہ پھر بھی زندہ رکھدا ہے. آج یزید دی حکومت نہیں ہے لیکن آج بھی حسین دا نام ہے، آج بھی مولا حسین دا نام ہے. تے آج بھی انہاں حکمرانہ جنہاں شیل چلوائے گولیاں چلائیاں انہاں دا نام نہیں ہے. جنہیں فیض آباد حضور دی عزت تے پیرا دیتا، فیض آباد جاؤ تے آج بھی اتھے جا کے خادم حسین یاد آندے نے. آگے اس واسطے کہ نہ یزید کا ستم رہا، نہ زیاد کی وہ جفا رہی، جو رہا تو نام حسین کا، جسے زندہ رکھتی ہے کربلا، جو رہا تو نام حسین کا. تاجدار ختم نبوت اللہ تعالیٰ بانیان تمام احباب تشریف رکھیں.